ہو جاؤ نا جگہ خالی ہے بہت کرو جگہ تو ہٹو چھڑ دے ہو نیڑے ہو الحمدللہ الحمدللہ قبل کل شیء الحمدللہ بعد کل شیء الحمدللہ يبقى ربنا ويفنى كل شيء والصلاة والسلام على سيد الثقلين سبحان اللہ سید ثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین وسیلتنا فی الدارین صاحب کعبہ قوسین محبوب رب المشرقین ورب المغربین سبحان اللہ جد الحسن والحسین مولانا ومولا الثقلین بالقاسم محمد بن عبد اللہ نور من نور اللہ حبیبنا وطبیبنا وطبیب قلوبنا ورسولنا ورحیمنا وکریمنا ومولانا وملجانا ومأوانا سیدنا محمد صلی اللہ علیہ وسلم وعلى آلہ وصحبہ واولیاء امتہ علماء اہل سنتہ اجمعین قال اللہ تبارک وتعالی فی القرآن الکریم والفرقان المجید قد جاءکم من اللہ نور وکتاب مبین صدقت یا رب العالمین مداد کن اجر جگم مزاد کن تردین دنیا شاد کن یا غوث العظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نوک سودا پیر کامل آدھا رہنما عشق احمد میں عطا کر چشم تر سوز جگر پیر مرشد عاشق خیر الودا کے واسطے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سارے پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا رحمت للعالمین سبحان اللہ ماشاءاللہ تو کائنات کی حمد و ثنا تاجدار انبیاء احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی برگاہ برد و بالت ہدیات درود و سلام پیش کرن تو بعد اللہ دی بارگاہ چنوائے رب کائنات حق بیانی کی توفیق عطا فرمائے اللہ سن سنا کی عمل دی توفیق عطا فرمائے اج دی محفل میلاد النبی صلی اللہ علیہ وسلم جڑی آپ احباب نے سجائی اہل محلہ نے اللہ تعالیٰ اس محفل پاک نو اپنی بارگاہ وچ قبول فرمائے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے جناب راجہ وقاص صاحب آپ نے میں نے حکم کیتا میں اپنے وعدے دے مطابق حاضر ہویا اللہ میری تواڈی حاضری قبول فرمائے تعلق کے تو ظفر صاحب پورا قافلہ لے کے آئے اللہ تعالیٰ انہوں شاد و باد رکھے جناب اجمل صاحب اور مدر صاحب یہ تعلقیار تو سرکار دے غلام آئے نہیں تو جتنے حضور دے غلام آئے ہو اللہ قدم قدم تے اجر عطا فرمائے
میں جڑی آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اللہ تعالیٰ نے اپنے محبوب دیاں شاناں تے عظمتاں نو بیان فرمایا۔ قد جاءکم من اللہ نور، تحقیق اللہ دی طرفوں تواڈے کول نور آیا۔ کی آیا؟ نور آیا۔ اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نو تخلیق فرمایا اپنے دست قدرت دے نال، تے اے میرے تے تواڈے آقا علیہ السلام دا نور آدم علیہ السلام دی پیشانی چ رکھ دیتا۔ پھر نور چلدا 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 پاک پشتاں تے پاک رحمت چ ہوندے ہویاں نبی کریم علیہ السلام فرماندے نے میرا نور پاک پشتاں تے پاک رحمت چ آیا ہے، اور یہ نور چلدا چلدا نبی کریم علیہ السلام دے دادا جان حضرت خواجہ عبد المطلب دے کولے آیا ہے۔ کسی دے دادے دا ذکر کران تے سبحان اللہ آکھے، حضور دے دادا جان دا نام لیا نا اے اونچی بولو سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام دے دادا جان کولے میرے آقا دا نور آیا ہے، اور ایو زمانہ سی کہ صدیاں ہو گئی نے زمزم دا خوہ بند ہو گیا، کسی نے پتہ ہی نہیں کہ زمزم کتھے۔ جدوں حضرت مائی حاجرہ تے حضرت اسماعیل نو چھوڑ کے حضرت ابراہیم چلے گئے تے چند کھجوراں سان تھوڑا جا پانی سی ختم ہو گیا، حضرت اسماعیل علیہ السلام نو پیاس لگی، حضرت مائی ابا صفا مروہ دا چکر لایا، اللہ دے حکم دا زمزم جاری ہو گیا، تے قبیلے آندے گئے آباد ہوندے گئے، آندے گئے آباد ہوندے گئے، مکہ شہر آباد ہو گیا۔ ایک قبیلہ آیا او دا نام سی بنو جرم۔ بنو جرم قبیلے نے اللہ دے گھر دی بے حرمتی کیتی، بے ادبی کیتی، انہاں تے اللہ دا عذاب آ گیا۔ ایک قوم آئی انہیں حملہ کیتا، کچھ بنو جرم والے مر گئے، قتل ہو گئے، کچھ نس گئے تے جاندی بری زمزم دا خوہ بند کر گئے۔ صدیاں ہو گئی نے کسی نے پتہ ہی نہیں کہ زمزم دا خوہ کتھے وے تے پانی کتھے وے۔ واری آ گئی ہے میرے تواڈے آقا دے دادا جان دی، واری آئی ہے دادا جان دی، حضور دے پیارے دادا جان۔ آپ کے اندر میں رات سنتے ہاں تے میری خواب وچ کو بندہ آیا تے آ کے کہنے لگا عبد المطلب تیبہ کھود، تیبہ کھود۔ اگلے میں کوئی سمجھ نہ آئی کہ تیبہ کھود تیبہ کی ہے، اگلے کوئی سمجھ نہ آئی۔ اگلے دہڑے پھر خواب آئی برہ کھود، کی کھود ہے؟ برہ کھود۔ اگلے نہ تیبہ دی سمجھ آئی نہ برہ دی سمجھ آئی کہ کی کھودا، نہ تیبہ نہ برہ دی سمجھ آئی۔ جدو تیجی رات آئی نا نبی کریم دے دادا جان خواجہ عبد المطلب رضی اللہ تعالی عنہ آپ کہنے نے جدو تیجی رات آئی آن والا آیا آپ کہنے ہیں عبد المطلب زمزم کھود۔ عبد المطلب زمزم کھود۔ آنے نے میں پوچھا بھئی زمزم کتھے وے، صدیاں ہو گئی ہیں زمزم کسی نے پتہ ہی نہیں۔ آن والے نے دسیا جتھے کیڑیاں ہوڑ گیاں، جتھے کان چنج ماردا ہوئے گا اتھے زمزم ہے۔ سرکار دے دادا جان سویرے اٹھے، جگہ تلاش کیتی، دیکھیا کیڑیاں نے کہاں آیا، انہیں چنج ماری۔ آپ دا ایک بیٹا سی حارث نال سی، جگہ پٹری شروع کر دیتی۔ تو مکے والے دوڑ دے آگے آگے کہنے لگے عبد المطلب کی پہ کر دیو؟ فرمایا زمزم پہ کرنا۔ انہاں کیا صدیاں ہو گئی ہیں زمزم دا خوہ بند ہو گیا ہے، ایتھے کتھوں زمزم آ گیا؟ آپ نے فرمایا میں نے حکم آیا ہے ایتھے زمزم میں تھوڑا جا تھلے گئے تے تھلیوں زمزم دا خوہ جاری ہو گیا، زمزم نکل آیا۔ تے نبی پاک دے دادا جان نے زمزم دے کنارے کھلو کے دوویں ہاتھ چک لے تے عرض کیتی یا اللہ جے 10 پتر دیں تے ایک تیری راہ وچ قربان کر دیاں گا۔ پتہ چلے آج چنگی جگہ تے دعا کریے رب قبول کر لگا ہے۔ اس گلے اسی اللہ والیاں دی بارگاہ چ حاضر ہونے ہاں، اللہ والیاں دے قدماں چ حاضر ہو کے دعا کرنے ہاں، مزارات اولیاء تے دعا کرنے ہاں، کیونکہ ساڈا عقیدہ ہے وے کہ اللہ والیاں دے نیڑے ہو کے دعا کریے تو قبول ہو جاتی ہے۔ سرکار دے دادا جان نے زمزم دے کنارے کھلو کے دعا کی تھی مولا جے 10 پتر دویں تے ایک تیری راہ وچ قربان کراں گا۔ اللہ نے قبول فرمائی دعا، 10 بیٹے اللہ تعالی نے سرکار دے دادا جان نو عطا فرمائے۔ ماشاءاللہ
تے سب تو پیارے جناب عبداللہ نورانی چہرے والے سونی صورت والے جی آنکھوں تے لگے ہاتھ میاں صاحب کو لے چلو تو انہوں پتہ کرایا لگتا ہے سبحان اللہ دا اونچا اونچا بولو سبحان اللہ میاں صاحب نے فرمایا پیر میرے دی صورت سونی پیر میرے دی صورت سونی کہ مارے پئی چمکاوے متھے دی لہت انج پئی چمکے کہ جویں سمانی تارے اللہ تعالیٰ نے 10 بیٹے عطا فرمائے ایک کو تھوڑی جی گھٹ رکھنی ہے اللہ تعالیٰ نے 10 بیٹے عطا فرمائے جدو 10 بیٹے جوان ہوئے نا ایک دن سرکار دے دادا جان ستے نے تے خواب آئی عبدالمطلب وعدہ پورا کرو قربانی پیش کرو آپ سویرے اٹھے تھے آپ نے نا اونٹاں دی قربانی دے دیتی پھر آنا لایا نہیں اونٹاں دی قربانی نہیں وعدہ پورا کرو آپ سویرے اٹھے تھے آپ نے دمبے قربان کر دیتے اونٹ قربان کر دیتے پھر آنا لایا کہ آ کے کیا لگا نا اونٹاں دی لوڑے نہ دمبیاں دی لوڑے پتر قربان کرو کیونکہ کسی اللہ جے 10 دے میں تے ایک تیری راج قربان کران گا جناب عبدالمطلب نے 10 بیٹے جمع کر لے تے فرمایا بیٹیوں میں رب نال وعدہ کیتا سی جے 10 دے میں ایک تیری راج قربان کراں گا تہاڈا کی خیال ہے تہاڈے وچوں ایک میں اللہ دی راہ وچ ذبح کرنا ہے قربان کرنا ہے تہاڈا کی خیال ہے تے پتراں نے گردن جھکا دیتی تے کہن لگے ابا جی جکن تسی آکھو ابا جی جکن تسی آکھو جکن تہاڈا خیال ہے پتہ چلیا کہ ماں باپ دے آنکھیں لگنا چاہیے سبحان اللہ ماشاءاللہ ماں باپ دے آنکھیں اج اولاد ماں باپ دے منہ چوں باہر ہوندی جا رہی اولاد سمجھدی ہے کہ ماں باپ دا حق ساڈے تے نہیں اے سانو سمجھا نہیں سکدے اے سانو کچھ کہہ نہیں سکدے خدا دی قسم اولاد اج انج دی ہو گئی ہے کہ ماں باپ کسی گل تو ٹھک کرنا تے اولاد چڑ جاندی ہے برا محسوس کر جاندی ہے نا نا نوجوانوں ماں تے باپ دی آنکھیں لگیا کرو اے راضی نے تے رب بھی راضی ہے اے راضی ہے تے رب بھی کیونکہ میرے آقا نے فرمایا باپ دی رضا تے ماں دی رضا اللہ دی رضا ہے ماں باپ دی رضا اللہ دی رضا ہے اور یاد رکھو ذکر ماں دی شان ہے نا کہ نبی پاک نے فرمایا ماں دے پیراں تھلے جنت ہے تے باپ بھی عام شے نہیں میرے آقا نے فرمایا باپ جنت دا بشکار دا دروازہ ہے باپ جنت دا بشکار دا دروازہ ہے تے ذکر ماں دیاں شاناں نے ایک نے باپ دیاں بھی شاناں نے خدا دی قسم اج اولاد ڈیمانڈ کرے نا کہ ابا جی مینوں سائیکلی چاہیے باپ دیہڑی لا کے گو اٹھاں دے کے تاپڑے چک کے سیمٹ چک کے تے پسینے کڈ کے تے اپنی اولاد دی فرمائش پوری کردا سی پھر بھی کہنے ساڈے ابے نے سانوں کی دیتا ساڈی ماں نے سانوں کی دیتا سبحان اللہ ماں باپ دی آنکھیں لگیا کرو تے باپ دی بھی بڑی شان ہے اس گلے کسی آکھیا بکھری جگ تو رتبے عظمت اچھی رکھنا ہے بکھری جگ تو رتبے عظمت بکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے بکھری جگ تو رتبے عظمت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے اولاد پریشان ہوئے نا پتر پریشان ہوئے تے باپ ایک بار یہ تھاپڑا مار کے کہہ دے نا پترا پریشانی دی لوڑ کوئی نہیں میں جو ہے وہاں خدا دی قسم پریشانی رہتی کوئی نہیں پریشانی رہتی کوئی نہیں پیوں دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی پیوں دی ہلا شیری شیر بنا دیندی
کنڈ تے تھاپی مار دلین بنا دیندی وکھری جگ تو لاڈ محبت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری اور جدو باپ دنیا تو چلا جائے نا قدر پھر ہوتی ہے ماں دنیا تو چلی جائے تو پھر قدر ہوتی ہے مفت نعمت جس نو ملتی ہو کی قدر پہچانے مر مر کے جس ہتھی آوے سوئی ہوئی قیمت جانے ماں باپ جدو موجود ہوتے نا اولاد قدر نہیں کرتی جس لئے ماں باپ دنیا تو چلے جانے پھر اندر یار ساڈا ابا ایندے دا سی ساڈی ماں ایندے دی سی نبی کریم علیہ السلام دے غلاموں جدو یہ حیات ہون تو پھر انہاں دی قدر کریا کرو تے اج نوجوان کہندا اتاری صاحب میرا باپ مینوں گال کڈدا ہے یاراں وچ کھلوتا ہاں میرا باپ مینوں بےزت کر دیندا ہے تے میں پھر کی کراں اکھاں نہ کڈاں میں کہ نا باپ نوں کدے اکھ نہ کڈی باپ گال بھی کڈے تے سر جھکا دے سبحان اللہ سر جھکا دے کیوں اس واسطے وہ باپ ہے نا سبحان اللہ لوکاں پانے بے شک گالاں پیو دیاں نے ایک جان کملے نالا کیوں دیاں نے لوکاں پانے بے شک گالاں پیو دیاں نے ایک جان کملے نالا کیوں دیاں نے قسمیں پوریاں وچ وی لذت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری جگ تے تیرا ہور نمونا الفت دا کہندے لوگ سیانے پورا جنت دا جگ تے تیرا ہور نمونا الفت دا کہندے لوگ سیانے پورا جنت دا جتنے رب ودائے عزت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری اچھا کہہ لو سبحان اللہ بیٹیاں نو سامنے بلا کے تے کیا پترو میں رب نال وعدہ کیتا سی کہ تیری راج قربان کراں گا تہاڈا کی خیال ہے تے پتر کہہ لگے ابا جی ٹھیک تسی آکھو سبحان اللہ تابعداری بڑی چیز ہے خدا دی قسم ہے جنہیں ماں باپ دی تابعداری کیتی ہے نا دنیا وچ بھی انہیں عزت پائی ہے تے آخرت وچ بھی مقام حاصل ہویا جنہیں دنیا دے وچ اپنے ماں باپ دی عزت نہیں کیتی اپنے ماں باپ دے آنکھے نہیں لگیا اپنے ماں باپ دی تابعداری نہیں کیتی ایتھے بھی ذلیل ہویا ہے قبر وچ تے حشر وچ بھی اس ذلت دا سامنا کرے گا میرے آقا علیہ السلام دے غلاموں جس لے اے آپ نے فرمایا نا حضرت عبداللہ نے عبد المطلب نے ایک تواڈے وچوں چاہیدا ہے انہاں کیا وے جے کرو گرا پالو جدا نال نکل آیا دساں وچوں اونوں قربان کر دیاں گے گرا پایا تے نام میرے تے تواڈے آقا دے والد گرامی جناب عبداللہ دا نکل آیا سبحان اللہ اس گل نو بیان کرنا تے بڑی جگہ جاندی ہے سبحان اللہ بڑی جگہ جاندی ہے تے گھنٹہ ایسے گل تے لگ جاتا ہے کہ نا جناب عبداللہ دا نکل آیا پھر اللہ تعالی نے ایسی سبیل پیدا کیتی کہ جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ نو اونٹاں دے بدلے بچا لیا گیا اس گلے میرے آقا فرماتے ہیں میں دو ذبیحیاں دا بیٹا ہاں سبحان اللہ میں دو ذبیحیاں دا بیٹا ہاں ایک ذبیح حضرت اسماعیل نے تے ایک ذبیح جناب عبداللہ نے سبحان اللہ اے نور جناب عبد المطلب کو نو سرکار دے والد گرامی کو لے آیا جدو آپ دی شادی حضرت مائی آمنہ نال ہوئی تے اے نور جناب آمنہ دے پتنے پاک وچ آیا سبحان اللہ اے نور جناب سیدہ آمنہ دے پتنے پاک وچ آیا سبحان اللہ کسی دی ماں دا ذکر کراں تو کہندا واہ بلے بلے تاری صاحب سبحان اللہ میں نبی پاک دی ماں دا نام لیا کیونکہ روزے جی شان کوئی نا روزے جی شان کوئی نا آقا جی اپنی کوئی نا آیا دی ماں جی ماں کوئی نا او دی ماں
आका जी पुती कोई ना आया दी मां जई मां कोई ना ओ दी मां जई मां कोई ना ऊंचा बोलो सुभान अल्लाह नूरे मुस्तफा जनाब आमिना दे बदले पाक विच आया सुभान अल्लाह माशाअल्लाह सैयदा आमिना फरमादिया ने कि 3 महीने शादी ਨੂੰ ਹੋਏ ਸਨ ਕਿ जनाब अब्दुल्ला ने पर्दा कर लिया दिने भी रोंदियां ने रात भी रोंदियां ने जनाब अब्दुल्ला ने पर्दा कर लिया है आप फरमादियां ने कि रात सोनी है तो कोई ना कोई नबी मेरी ख्वाब विच आके कहदा आमिना फिक्र ना करया कर अल करीब तेरी गोद विच अल्लाह दा आखिरी नबी आउण वाला है अल करीब तोड़ी गोद में चला था सैयदा आमिना फरमादियां ने जदों मेरी रात अख बंद होंदी है कोई ना कोई नबी मेरी ख्वाब विच आ जावे आके कहंदा आमिना रोया ना कर तेरी गोद दे अंदर अल्लाह दा आखिरी नबी आने वाला है वेला गुजरदा जा रहा वक्त गुजरदा जा रहा नबी आके बशारत दे देना पे नबी करीम दे गुलाम अज पुत्र पैदा होए किसी को नहीं पता मेरे पुत्र ने की बनना है अल्लामा इकबाल पैदा हुए कोई मां को नहीं पता मेरा बेटा शायर मशरक बनेगा जनाबे वाला कहते आजम पैदा हुए मां ने पता नहीं मेरा बेटा बनिए पाकिस्तान बनेगा पर मेरी आका दी अम्मी जान फरमादियां ने मैंने पता है मेरा बेटा नबियां दा इमाम बनेगा मैंने पता मेरा बेटा नबियां दा इमाम बनेगा नबी करीम दे गुलाम वेला गुजरदा जा रहा वक्त गुजरदा जा रहा ओ भी वेला आया जदों मेरे ते तेरे नबी दी आमद हो रही है सुभान अल्लाह जदों मेरे आका दी आमद पाक ते जी आंखों ते सुल्ताने बाहू दे दरबार ते ले चलो सुभान अल्लाह इंज नहीं जाया जांदा या अल्लाह जरा ऊंचा सुभान अल्लाह बोले ना ऐसे साल मदीने चला जाए या अल्लाह जरा और ऊंचा बोले ना ओदा रिज़्क बढ़ जाए जरा और ऊंचा बोले मुकद्दर बुलंद हो जाए जरा हाथ चुक के बोले रब्बा तेरा की जांदा रात सोवे नबी दा हजरत सुल्तान आरिफी ने फरमाया चाड़े में चलना के कर रुशनाई चाड़े में चलना के कर रुशनाई तारे जिक्र करने दे तेरा तेरे जय सन रोजी चढ़ दे सानू सजना बाजे मेरा जिथे चन सादा चढ़ेगा उठे कदरी नहीं कुछ मेरा नबी करीम दे गुलाम जदों मेरा ते तेरा नबी दुनिया पे आया सैयदा आमिना फरमादियां ने खाराजा मिन्नी नूर एक नूर निकलिया की निकलिया एक नूर निकलिया कद जाअकुम मिनल्लाहि नूर अल्लाह फरमाता है तुम्हारे कोले नूर आया सरकार दी अम्मी फरमादियां ने खाराजा मिन्नी नूर मेरे विचों नूर निकलिया एक नूर निकलिया ते तारे ऐडे नेड़े आ गए ऐडे नेड़े आ गए ऐडे नेड़े आ गए इंज पता लगदा सी जिवें तारे साडे ते गिर जाणगे जदों मेरे आका दी विलादत हुई ते तारे ऐडे नेड़े आ गए ऐडे नेड़े नबी पाक दी अम्मी जान दा बयान पढ़ना पिया तारे ऐडे नेड़े आ गए इंज पता लगदा सी जिवें तारे साडे ते गिर जाणगे इत्थे लफ्ज मुक गए मैनूं तुहानूं बरेली शरीफ जाना पैना ते जाके इश्क दे इमाम को पूछना पैना कि सानू दसो तारे ऐडे नेड़े की लैन आए
तारे ऐडे नेड़े की लैन आए ते बरेली शरीफ जाना है ते किराया लगदा है ना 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 बस विच बोवीए ते किराया लगदा कि नहीं लगदा ते मेरे को इश्क रसूल दी बस से किराया सुभान अल्लाह दा स्टूडेंट ना बोलो बाकी बोलो सुभान अल्लाह हज़रत इमाम इश्क मोहब्बत मुजद्दिद दीन मिल्लत परवाना शम्स रिसालत इमाम मोहम्मद रज़ा खान रहमतुल्लाह अलैह जिन्हां जान ते मेरे ते तेरे नबी दा दीदार कीता आप कहने आओ मैं दसां जदू कमली वाला आया तारे ऐटे नेड़े की लैन आए आप कहने सुबह तैबा में हुई बटता है तारा नूर का सुबह तैबा में हुई बटता है तारा सदका लेने नूर का आया है तारा हाथ बुलंद कर लो ते झूम के बोलो सदका लेने नूर का आया है तारा सदका लेने हाथ रखो सदका लेने नूर का आया है तारा हज़रत सैयदा आमिना कहने ने जदू कमली वाला आया मैं सरकार को पंगूड़े विच लटाया जिधर मेरे आका दी उंगली जाती है चंद उधर ही चला जावे मेरे आका दी उंगली जाती है चंद उधर चला जावे अभी बात के गुलामों की वजह चंद मेरे आका दे इशारियां पे क्यों क्या चलदा है आला हजरत फरमावने चांद झुक जा ताज करे उंगली उठा के महल में क्या ही चलता भाई साजो पर खिलाना दूर का क्या ही चलता भाई साजो पर खिलाना दूर का नारे साले अच्छा बोलो सुभान अल्लाह जदों मेरे आका दी विलादत पाक हुई है नूर आया की आया ते जे आखो ते सरकार दी भूखी जान दा बयान पढ़ दिया सुभान अल्लाह इंज नहीं उच्चा सुभान अल्लाह नबी करीम दा गुलाम जदों मेरा ते तेरा नबी आया नबी करीम दे खुफी जान ते सफिया रज़ी अल्लाह ताला अन्हा आप कहने ने मेरा दिल कीता मैं सोने नु गुस्ल देवां अब आ गई गुस्ल देने दी लोड़ नहीं इस जमाने नु पाक करना आया इस जमाने नु पाक करने आया है हज़रत नबी पाक दी खुफी जान फरमांदियां ने मेरा दिल कीता मैं गुस्ल देवां अब आ गई गुस्ल करके आया है दिल कीता सुरमा पावा सरमेदानी हथों गले गई अब आ गई नबी दी फुफी सुरमा पाने की लोड़ नहीं सोना सुरमा पा के आया है ये सोना सुरमा पा के आया है नबी करीम गुलाम तवज्जो करे आज दुनिया च जेड़ा बच्चा पैदा होवे ओदा नाड़ू कटिया जांदा नाड़ू कटिया जांदा मेरे आका दे नाड़ू कटण दी लोड़ नहीं खत्मा शुदा पैदा होए पता चलिया सारी दुनिया दे बच्चों की परवरिश खून दे नाल मेरे आका दी परवरिश नूर दे नाल बच्चा कह दियो सुभान अल्लाह किड़िया किड़िया शाना पड़ा हजूर दिया किड़िया किड़िया ज़ुबता पड़ा रसूल अल्लाह लबाइक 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 या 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 रसूल अल्लाह ना दिन न महीने थे ना साल ते मुकनी ना दिन न महीने थे ना साल ते मुकनी जिसे
جملہ پڑھنا تو ہاتھ چک کے بند میں جا کے تمہیں مل کے پڑھنا پہلے پہلا جملہ سن لو نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی اے آمینہ گل حشر نا تیرے لال تے مکنی اے آمینہ گل حشر نا تیرے لال تے مکنی اے آمینہ گل حشر نا اچھا کہہ لو سبحان اللہ جدو میرے تواڈے آقا دی آمد ہو گئی آپ فرماتے ہیں عطا اتلی نور قصور الشام میرے وقت شام دے محلات روشن ہو گئے اتنا نور آیا اے رات آتش کدا 1000 سال تو پیا پلدا سی جدو سرکار آئے وہ بھی بجھ گیا تے سرکار دے دادا جان کہتے ہیں میں کعبے دا طواف پیا کردا سا تے میں دو کام ویکھے نے جدو میرا نبی آیا ہے دو کام ویکھے نے جدو میرا نبی آیا پہلا کام میں ویکھیا کعبے نو وجد آ گیا کعبے نو وجد آ گیا کعبہ جوم اٹھیا کعبے نو وجد آ گیا جڑے بت سن او لمے پے گئے گر گئے کعبے نو وجد آ گیا پتہ چلیا جدو کملی والا آوے تے سنی جوم جائے عاشق مصطفیٰ جوم جائے تو کعبے دی سنت ادا کرنا ہے دی سنت ادا کرنا ہے کعبے دی سنت ہے تے جڑا لمما پے جائے میلاد نہ منائے متھے تے وٹ پا لے او بتاں دا کردار ادا کردا ہے کیونکہ نبی پاک آئے تے لمے تے بت پے گن کعبے نو تے وجد آ گیا سی کعبے نو وجد آ گیا حضور دے غلاموں کتاباں پڑھ کے ویکھ لو جدوں سرکار آئے تے جبریل جھنڈے لے کے آ گئے کی لے کے آئے تے ایک نہیں لے آتا اسی ایک لائیے تے بڑے فتوے لگ جاندے نے جبریل 3 لے کے آیا جبریل نے 3 جھنڈے لے آتے نے ایک جناب والا کعبے دی چھت تے لایا ایک مقام آمنہ تے لایا ایک بیت المقدس تے لایا جھنڈے لانا جبریل دی سنت ہے سبحان اللہ جھنڈے لانا جبریل دی سنت ہے میری آقا اسلام دی ولادت پاک ہوئی میں بڑا مختصر پہ کرنا اس ویلے معمول ایسی کہ دیہاتاں وچوں دائیاں آ جاندیاں سن بچیاں نوں لے کے ٹر جاندیاں سن انہاں دی تربیت پرورش دیہاتاں چ ہوندی سی فضا چنگی ہوندی سی آواز چنگی ہوندی سی گرد آلود ماحول نہیں سی ہوندا زبان انہاں دی چنگی ہوندی سی دائیاں بنو سعد قبیلے دیاں چلیاں سواریاں سوڑیاں لے کے انہاں وچ ایک میرے آقا دی دائی ہے جدا نام ہے حلیمہ سعدیہ اس دائی دا کی نام ہے حلیمہ سعدیہ او بھی انہاں دے نال ٹر پئیاں او دائیاں اگے نکل گئیاں بچے لے کے واپس آ گئیاں حلیمہ سعدیہ یہ راہ وچ پئیاں جاندیاں نے تے ویکھیا تے بچے لے کے واپس آ رہیاں نے اے تے بچے لے کے واپس آ رہیاں نے تے دل وچ خیال آیا پتہ نہیں میرے بچے بھی کوئی بچہ ہوے گا کہ نہیں بچہ ہوے گا میری اونٹنی کمزور ہے لاگر ہے ٹور نہیں سکتی چال نہیں سکتی رام رام نال پیاں جاندیاں نے تے رب نو تے کچھ ہور ہی منظور سی نا سبحان اللہ خیال آیا پتہ نہیں میرے کو تے کوئی چھڈیا ہوے گا نہ کہ نہیں آواز آئی واہ واہ حلیمہ تیرے تے اج قدم کمایا جانا ہے واہ واہ حلیمہ تیرے تے اج قدم کمایا جانا ہے سارے رل کے تعلق کوئی زبان چھپنا رہے واہ واہ حلیمہ تیرے تے اج قدم کمایا جانا ہے واہ واہ حلیمہ تیرے تے اج قدم کمایا جانا ہے حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ فرمایا نے دائیاں بچے لے کے آ رہیاں نے میں جس نے کعبے وچ پہنچیاں مامونے وے جڑی دائی جاندی ہے کعبے دی دیوار نال ٹیک لا کے بیٹھ جاندی ہے آون والا آ کے پوچھدا تو دائی ہے کہ نہیں حضرت حلیمہ سعدیہ فرمایا نے میں بھی جا کے بیٹھ گئی نبی کریم دے دادا جان آ گئے آ کے کہنے لگے بی بی کیا تو دائی ہے کیا لگیاں میں دائی تہاڈا نام کی ہے آکھیا میرا نام حلیمہ ہے فرمایا مبارک ہوئے جڑا نبی اللہ نے گلے آئے حلیم بنا کے گلے آئے
جڑا نبی اللہ نے جلے حلیم بنا کے جلے آپ نے فرمایا کہڑے قبیلے وچوں آئیاں آپ کہنے لگیا بدو سعد وچوں آئیاں نبی کریم دے دادا جان نے فرمایا مبارک ہوے جڑا نبی آیا اللہ نے سعید بنا کے جلے آئے فرمان لگے حلیمہ جے تینوں بچے دی لوڑ آ میں دیوان حلیمہ کہنے لگی میں او ویکھنا چاہنی ہاں نبی کریم دے دادا جان نے فرمایا میرے کول ایک سونا جہا لال ہے میرے کو ایک سونا جہا لال ہے حلیمہ کہنے لگی میں ویکھنا چاہنی ہاں نبی کریم دے دادا جان دیے کے جاندے نے حلیمہ صحابیہ پیچھے پیچھے جا رہی نے حضرت حلیمہ کہنی نے جدوں نبی دا مکان آیا جدوں نبی کریم دا مکان مبارک آیا حلیمہ صحابیہ فرمانیاں نے جدوں دروازہ میرے آقا دا کھلے ہے جدوں حجرہ نبی کھلے ہے حلیمہ کہنیاں نے جدوں میں اندر قدم رکھیا خوشبوئیں خوشبوئیں آ رہی نے روشنیاں ہی روشنیاں نظر آ رہی نے حلیمہ کہنیاں نے میں ویکھیا سونا تموڑے وچ لیٹا ہویا ہے سبز ریشمی کپڑا میرے آقا دے رخی انور ہوتے نے انج کر کے کہندے حلیمہ صحابیہ کہندے نے آمینہ جے کدے بڑی اجازت ہو نہ سونا لال دیکھ لوا حضرت آمنہ نے اجازت دیتی ہے حلیمہ کہندیاں نے جدوں میں تھوڑا جا کپڑا پیچھے کیتا کملی والے نے اکھاں کھولیاں میرے والے ویکھیا کملی والے نے اکھاں کھولیاں میرے والے ویکھیا حلیمہ فرمادیاں نے میرے دل کی دنیا کے روز پر ہو گئی کملی والے نے ذکر کے ویکھیا تین راتاں نبی دے قدماں وچ رہیاں چوتھے جاوے کہندی آمینہ جے کدے تھوڑی اجازت ہوے سونا لال لے جاواں حضرت آمنہ نے اجازت دیتی ہے حضرت حلیمہ نے میرے آقا نوں چایا سینے لایا متھا چومیا سینے لایا متھا چومیا سواری دے اوپر بٹھایا جڑی سواری نہیں چلدی جڑی سواری بڑی کمزور ہے جڑی سواری بڑی لاغر ہے میرے نبی بیٹھے سواری وچ جان آ گئی جدوں میرا کملی والا بیٹھا سواری وچ جان آ گئی اٹھ کے دوڑن لگ پئی اودے وچ طاقت آ گئی جڑیاں تاریاں نکل گئیاں حلیمہ فرماندی نے پیچھے رہ گئیاں میں اگے نکل گئی تائیاں کہنے لگیاں ویکھو ویکھو انج لگدا جویں حلیمہ پہ جاندی ہے حضرت حلیمہ نوں باز مار کے کہنے لگیاں حلیمہ ٹھہر جا حضرت حلیمہ رک گئیاں پیچھے مڑ کے ویکھیا تائیاں کہندیاں نے حلیمہ انج لگدا جویں سواری بدل لئی جڑا اے تڑی نہیں بولیا جملہ سن کے سبحان اللہ کرے آوے حضرت حلیمہ نے فرمایا اور توڑا اوپر ویکھو نا سواری نہیں بدلی سوار بدل گیا سواری نہیں بدلی سوار بدل لے آئے اور کہنے لگیاں اے تیری سواری تے مردہ سی حضرت جناب والا شیخ عبدالحق بند صدیقی رحمت اللہ علیہ آپ کہنے سواری نو اللہ نے زبان عطا کی تھی اونٹنی نو اللہ نے زبان عطا کی تھی اونٹنی بول کے کہنے لگی اوے منو ساتھی اٹھائیو تو سچ کے میں مردہ تھا میرے نبی نے مینوں زندہ کر دیتا ہے میرے نبی نے مینوں زندہ کر دیتا ہے حضرت حلیمہ صحابیہ فرماندیاں نے جس راہ وچ جانیاں پتھراں تے درود و سلام دی آواز پئی آندی ہے جس گلی وچ جانیاں درختاں وچ آواز آندی ہے حلیمہ کیا تینوں پتہ ہے تیرا تے پین والا کون ہے اے نبیوں دا امام ہے اے رسولاں دا امام ہے اے تاجدار انبیاء ہے نبی کریم دگلا نے حلیمہ کہنے جدوں میں سرکار نو قبیلے وچ لے کے گئی بڑے بڑے حالات نے جدوں محمد دے قدم لگے نے او صحابیاں آ گئیاں او صحابیاں آ گئیاں ہر پاسے خوشحالی آ گئی مسیرے دی سرزمین تے رہنے والے میرے نبی دے عاشق میلاد منان والے ہو دور نزدیک ہونے والے ہو میرے آقا دا میلاد سنن والے ہو سنو میرے آقا دی شان کی ہے حلیمہ فرماندیاں نے جدوں
जो कमली वाला मेरे बेटे आया, दिने भी दीवा क्या बन गया, राती भी दीवा क्या बन गए, पिटियां कठियां हो के आ गई, आके जान गया हलीमा बड़ी अमीर हो गई है। कदे दीवा बनता नहीं सी, उन दीवा बुझदा नहीं। हलीमा ने फरमाया, जुमला सुन के सुभान अल्लाह कह लियो, हलीमा ने फरमाया दीवा बुझन नहीं आया, जमाने में रोशन करने आया। ये दीवा बुझन नहीं आया, जमाने में रोशन करने आया है। सारिया बीबियां कहनियां ने सच दसनी हलीमा सादिया किथों ले आई ये सोना लाल। एक नहीं दोनों हाथ में तो जोड़ के बोलो, सच दसनी हलीमा सादिया किथों ले आई ये सोना लाल। सच दसनी हलीमा सादिया किथों ले आई ये सोना लाल। सच दसनी हलीमा सादिया किथों ले आई ये सोना लाल। जो बोलो सुभान अल्लाह। अल्लाह अकबर। या रसूल अल्लाह, या अली जिंदाबाद, मरहबा, रसूल के गुलाम है, रसूल के गुलाम है, रसूल में मौत भी कबूल है, होना इश्क मुस्तफा तो जिंदगी फजूल है। ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद, ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद, ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद। मेरे ते थोड़े आका सल्लल्लाहु अलैहि वसल्लम 2 साल तड़ी हज़रत हलीमा सादिया ने मेरे नबी को दूध पिलाया, 2 साल दूध पिलाया। फिर वापस छड़ के मक्के विच आईयां ने, बड़ियां शानां ने मेरे नबी दियां। यकीन करो कि जिंदगियां मुक जांदियां ने, हजूर दी शान नहीं मुकदी। सारे नबियों ने मेरे नबी का जिक्र किया है, असां टुर जावे लेकिन हजूर का जिक्र नहीं मुकना। जेड़ी तुसां सोहनी महफिल सजाई है ना, बड़ी सोहनी, ते सोहना पे सुनदे हो ते दिल राजी पे करदे हो, ते सुनन दा इंज ही वाके हजूर का जिक्र सुनिए ते फिर गज के सुनिए, प्यार नाल ते मोहब्बत नाल सुनिए। ते मेरा दिल करदा कि मैं ना, चूंकि अल्लामा शेखुल हदीस खादिम हुसैन रज़वी साहब रहमतुल्लाह अलैह आपने दीन का बड़ा काम किया है, ये शक कोई नहीं। खत्म नबूवत का जितना पहरा आपने दिता ना, यकीन करो कि दौड़ा लग जाती है साढ़े गैरां दियां। जिधरों आवाज आती सी खादिम रज़वी का मुंह उधर हो जाता सी ते अगले दी तोड़ लग जाती सी। अपने भी परेशान हो गए सन ते गैर भी परेशान हो गए सन। आप दे इस कारनामे को सदियां याद रखा जाएगा। ते अगर ते बाबा जी का जनाजा देखा जाए ना, 1.5 करोड़ बंदा सी, ते जनाजा लेट हो गया। अज 2 मिनट कारी साहब का आवाज ऊंचा हो जाए ना, ते ज्यादा हो जाए, जनाजा आगे हुए ते चौधरी साहब की आवाज आती है, कारी साहब फटाफट करो, 2 मिनट उत्ते हो गए ने। उत्थे 3-4 घंटे जनाजा लेट हो गया, लेकिन किसी सी नहीं की, सी किसी ने की। बड़े बड़े शेखुल हदीस, बड़े बड़े अल्लामा, बड़े बड़े जनाबे वाला कुरान की हदीस पढ़ाने वाले अहले इल्म अल्लाह दे वली उत्थे मौजूद सन। 1.5 करोड़ बंदा सी जिन्ना आके जनाजा पढ़िया। एवं नहीं पढ़िया, वो सरकार दा गुलाम सी ना। अल्लाह ताला ने लोगों के दिलों च पाया, जाओ मेरे फकीर का जनाजा पढ़ो, जाओ मेरे महबूब के आशिक का जनाजा पढ़ो। उवैस रज़ा कादरी साहब कराची वाले नाथ खान, उन्होंने बयान है कि मैं कदे जिंदगी च